السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی پاک دی حرمت واسطے ہر مسلمان انشاءاللہ مر مٹن لئی تیار ہے۔ جدوں اوتھے گل اپڑی نا تے انشاءاللہ مسلمان گریز نہیں کرن گے، پر ہن وقتی طور تے نبی پاک دے کہن تے داڑیاں نو معاف کرو، جان بعد تے دیاں گے، کہ لوڑ پئی نا جان دین دی انشاءاللہ ادو جان بھی دیاں گے۔ وقتی طور تے ہن داڑیاں نبی پاک دی گل تے منو نا، کوئی میرے واسطے تسی جان تے دیو پر میرے کہن تے مینوں کوئی پانی نہ پلاؤ۔ اس واسطے 5 ٹائم دی نماز پڑھیا کرو، جان دین تو پہلے 5 ٹائم دی نماز پڑھیا کرو، داڑیاں بھی معاف کرو تے جان دین تو پہلے میرا خیال ہے سگٹاں ہو کے بھی چھڑ دیو، اور جو اللہ ان دا رسول آندا ہے نا انہوں تو مننا چاہیے۔ ہن سارے بھائی بیدار ہو کے خطیب نو ویکھیا کرو، نال نال بھی غور کرو بھی مولوی صاحب آندا کی کوئی نہ کوئی چیز لب جائے وچوں، چلو اسی اندر تے عمل کر لئی۔ اللہ کریم ساڈا سارا دانا قبول فرمائے۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وجعلنا من الماء كل شيء حي افلا يؤمنون۔ لوگو آگے اسائیں مستانہ جے، لوگو آگے اسائیں مستانہ جے، دل دکھیات حال ویرانہ جے، پر بول سدے لقمانہ جے، سون پیڑ پوے فرزانے نو، ربا دے دیدار دیوانے نو، گد خیر ملنگ مستانے نو، اساں ساری دنیا رولیے، کسے سنی نہ ساڑی بولیے، ہونے اللہ ہون سونے اللہ تو آڈے اگے کیتیاں جولیے، تکی ساڑے ہاتھ پھیلانے نو، میرے ناد دا صوت نرالائی، دل لوٹ لے جامن والائی، جے سج پوچھیں تے زہر پیالائی، اینو پڑھ بسم اللہ مولا دے توں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، جنہ مجمع درود پاک دی اونی آواز نہیں آئی، ویسے ہولی جی بھی پڑھو تے ثواب تے پورا مل جائے گا، جی اچھی پڑھو گے تے اللہ بھی ویکھ کے راضی ہونگے۔ میرا بندہ میرے یار دی شان جی میرے پیغمبر تے کیویں درود پاک قلب قلب کے پڑھن دے ہیں، اللہ چھیتی مکہ مدینہ بخا دے گا،
ویسے بھی جمعرات جمعے والے دن جڑا بندہ درود پاک ڈھولن جے پڑھدا ہے منڈی ڈھولن جے پڑھدا ہے نا اللہ اپنے یار تک مدینے پہنچا دیندا ہے ہون دے سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کسے بندے دا کوئی بھی کم مڑیا کریں سالاں دے سال لنگ بیماری مصیبت ازمائش بے روزگاری اولاد نہیں کوئی بھی مصیبت اون دے محبوب تے درود پاک پڑھنا شروع کر دیوں اس تو وڈا عمل اس تو وڈا وظیفہ ہے ہی کوئی نہیں اے او عمل ہے جرا اللہ تعالیٰ خود بھی کر دیں اللہ نے آگے اے ایمان والے ہو میں بھی پڑھنا تسی بھی پڑھنا کلہ تو انہونی آگے میں تے ستا آسمانہ تے جننے میرے فرشتے نے اونا دی ڈیوٹیے لا دی تھی وہ بھی میرے یار تے درود پاک پڑھن دینے اس واسطے جو بھی کام تسی اللہ کو لو کام کرانا ہوئے نا اون دے یار تے درود پاک پڑھیا کرو اللہ تو اڈا کام آپ پہ سدھا فرما دے گا کبو سبحان اللہ میرے تسی میرے والے دیکھنا انشاءاللہ ضرور کچھ نہ کچھ پلے پہ جائے گا یہ دل دے برتن سدھے ہوئے نا ضرور کچھ نہ کچھ پلے پہ جائے گا اور میرے تو پہلا ساڑھے شہر دے مرکزی خطیب مرکزی مبلغ خطیب پاکستان خطیب لاسانی شیر ربانی مولانا عنایت اللہ ربانی صاحب بڑا پیارا جاندار شاندار جو شیلہ اور سرکار دی شان بیان کر رسن میرے تو بعد شیر پاکستان مولانا شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرمانے انشاءاللہ بھی اپنا خطاب فرمان گئی 40 منٹ میرا ٹائم ہے انشاءاللہ میں 35-40 منٹ اندر کیونکہ بریکہ میریاں بڑیاں ٹیڈنے پریشان نہیں ہونا انشاءاللہ اسی گل مکا دیاں گا پر تو سا میرے والے ویکھنا میں تو آڈے والے ویکھنا اتو آواز آئے گی آپس چیکی ویکھ دیو میری اتر دی ہوئی آسمان تو رحمت والے ویکھو ساڑھے معاشرے اندر میں تھوڑے جا ٹائم ایک چھوٹا جے عمل دسنا چاہنا وہ ہے کہ جرا پانی پیانا میرے والے ویکھو اے پانی ایک کسے نو پانی پلانا ایک انہا کو ثواب ہے کیوں بھی ثواب ہے کہ نہیں نماز پڑھنا بھی ثواب ہے نماز تے فرد پڑھاؤ نماز تے پڑھنی چارہ کوئی نہیں روزے بھی فرد نے زکاة بھی فرد ہے حج بھی فرد ہے تے اے پانی پلانا اسی انہوں معمولی جا سمجھنے ہیں لیکن میں انہوں اسلام دی نظر چیں پاک محمد دی نظر چیں ان دی اہمیت اور ان دی فضیلت کی ذرا میرے والی اکھاں چوک اللہ نے آکھیں وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ میں ہر جاندار چیزنوں پانی دے ذریعے انہوں بنایا اور او پانی دے ذریعے ہی ہر جاندار چیز زندہ رہ رہی ایمیں سمجھو انسان نو پانی نہ ملے ایسی اللہ دی عظیم نعمت دے روٹی بندہ 2 دن بھی نہ کھائے نہ میرا خیال ہے گزارا ہو سکتا ہے لیکن پانی تو بغیر گزارا کوئی نہیں پانی اللہ دی ایسی عظیم نعمت دے انہیں تو بغیر گزارا ہے ہی نہیں اور پانی پلانا ثواب کن ہے کسے مسلمان نو آتنو ایک مسلم دی حدیث سنا دیں ذرا میرے بلے اکھاں چوک حدیث مسلم دی اور میرے پاک محمد دی حدیث سنان لگا چلو اوس پیغمبر نو اوس لاڈلے پیغمبر نو ویکھیا نہیں وہ دی گالی تیانل سن لو قیامت علا دن ہوئے گا اللہ سانو قیامت دیاں ہول لاکیاں کرو محفوظ فرمال ہے اچھی آمین کہہ دی اسٹیج پر ہے علماء نال میں سارے دے نانی آن دے اور جننے علماء نے اور حاجی شفیع صاحب بڑا پیار کرنے والے میرا بھائی یاسر صاحب اللہ ان دے ابو نو شفا عطا فرمائے سن لو دھیان نال کائنات دے سردار پیغمبر جناب محمد انج کر کے ویکھو مجمع تے سناٹا چھا گئے رحمت اتر دی پئیے درود دی برکت نال سارے پڑھ لو دل راضی ہو جائے گا سامان والا بھی راضی ہو جائے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم
آپ فرماندے نے قیامت والا دن ہوئے گا اللہ پاک اپنے عرش پاک تے ہون گے اللہ پاک ایک بندے نو فرمان گے مینوں پانی تو کیوں نہیں پلایا مینوں پیاس لگی سی تو پانی کیوں نہیں پلایا اے بندہ حیران ہو جائے گا اللہ سونیا تسی پاک و سبحان اللہ ایک باری سارے پڑھ لو سبحان اللہ بار والے بھی پڑھ لو اللہ نو پاک کہہ دیو سارے کہہ دیو سبحان اللہ اللہ سونیا تو پاکیں تسی تے پانی پیندے ہی نہیں ہو تسی تے کھاندے ہی نہیں ہو سبحان اللہ جے میرے والے ویکھے تے ترجمہ بھی سنا دیاں سبحان اللہ دا معنی بھی سنا دیاں بابا جی آندے نے سبحان شاناں تیریاں سبحان شاناں تیریاں کتے کاٹھے سے انہیں بیریاں اور کتے گنے دے نال گنڈیریاں کتے خربوزے آندیاں ٹیریاں کتے لال دوہانے لال سو سبحانہم سبحانہم بابا جی آندھنے کتے مجاں گاں کار دیاں نالے دودان دے پانڈے پار دیاں بار جنگل ہرنیاں چار دیاں کوئی جم دیاں کوئی مار دیاں اور ڈنگر ہزاراں سو بسوں سبحانہم سبحانہم اے بندہ کہے گا آکھے گا سبحان اللہ اللہ تم تے پاکیں اللہ پاک فرمان گے اوے میرے بندے میں تیرے دروازے تے ایک پیاسا بھیجیا سینا انہیں تیرے کولوں پانی منگیا جے تو پانی پلا دین دو میں تینوں اپنا بیلی بنا لینا سی جے تو انہوں پانی پلا دین دو میں تینوں اپنا مقرب بنا لینا سی انہوں پانی کیوں نہیں پلایا اوے میرے بندے جے انہوں پانی پلا دین دو اپنا بیلی بنا لینا سی لفظاں تے غور کرنا اوے مسلمان نو پانی پلانا اللہ بندہ اللہ دا بیلی بن جاندے اوے مسلمان نو پانی پلانا اللہ دے یاراں دا کام ہے اوے لوکاں نو پانی پلانا اللہ دے بیلیاں دا کام ہے اوے لوکاں نو پانی پلانا اے نیکاں بندیاں دا کام ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آج سارے پڑھ لو جناب محمد سارے پڑھو صلی اللہ علیہ وسلم آئے کو اور سونے دی حدیث سنا اللہ دی قسمیں تیرے کلیجے نو ہلا کے رکھ دیا اے پانی پہلانا اسی سمجھ دے خوشی نہیں انو اے ویک کی ڈاوڈا ملے پانی پہلانا اے پانی پہلانا کنا ثواب اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک پڑھو سارے پڑھو پیار دینا ایک دفعہ اچھی پڑھ ایسی گل سنا دیاں ایسی سرکار دی حدیث سنا دیاں اے گنہگاراں بھی ٹھنڈ پہ جائے گی اے نیکاں بھی ٹھنڈ پہ جائے گی سونے پاک محمد صلی اللہ علیہ وسلم حضرت مرسد کہو رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں سرکار دے کول بیٹھا سا ایک کام والا آیا نا آگے آندہ
سونے میں گنہگار میں سیاکار میں کی کراں اللہ مینوں معاف فرما دینا میرے سونے نبی دی زبان میرے والے ویکھو سرکار کہن لگے آن والے آ کے اپنے گناہ دسن والے کیا ماں زندہ ہی کہ نہیں ماں ہے گیوں کہ نہیں اے سر ہلا دیندے آندہ سونے ماں تے ٹر گئی آندہ سونے ماں تے کوئی نہیں انہیں آ کے پوچھے سونے گناہگاراں سیاکاراں آ فرمان لگے ماں ہے کہ نہیں صحابیاں دے میں کولی بیٹھا ماں سرکار نو تیسری واران دے آ فرمان لگے ماں ہے کہ نہیں آندہ سونے ماں تے ٹر گئی آ فرمان لگے بھرے میں کر جا چلا جن لوکانو پانی پہلائی جن اللہ دی مخلوق نو پانی پہلائی جن اللہ تیرا پانی پہلان دی وجہ کر کے تیرے گناہ معاف فرما دے گا اینا ثوابی پانی پہلانا اینا ثواب پانی پہلانا ایک حدیث پاک جلے کے جنت ایک شراب ہے نا جنت شراب اے شراب دانا رحیق المختوم اے شراب اللہ جنت جیونانو پہلان گے جنہ دنیا تے لوکانو پانی پہلایا ہوئے گا جنہ رائی جاندیاں مسافرانو پانی پہلایا ہوئے گا اے جنتیو شراب اللہ انہوں پہلان گے اور جنہ مہمانانو آئے مسیطاں جے کولر لائے ہونگے اور جنہ راواں تے ٹھنڈے پانی دا انتظام کیتا ہوئے گا آکیاں بندیاں دے منہ دے 12 مہینے اور 24 گھنٹے 12 ہی وجہ رہندے نے سونیاں انہاں دے کولوں اور کسے نو ٹھنڈا پانی نصیب نہیں ہوں اے تے کسے مسلمان دے نال اے کھول کے ہاس کے بولنا بھی گوارا نہیں کر دیں اور سن لیتے آنال اللہ دی غیر دی قسم جن دے ہاتھ جے میری جانیں سن لو اور کن کھول کے سن اوے نہیں بھی دل کردہ تے سن لو سرکار آکھی ہے جنت جے او جان گے سونے کون جان گے آ فرمان لگے اے جنہ دے دل اے نرم ہون گے اوے جنہ دے دل نرم ہون گے اوے کوئی بھی ماڑا مل دیں جے تاڑا آگے مولوی صاحب جتی نہیں پائی تے چلا گئے جبیاں پیا پاندے جے ماڑا بندہ مسیحتے وڑ گئے اے مولوی صاحب اندے متھے تے تریوڑی نہیں مڑ اندے متھے تے واٹی نہیں مقدہ بیانا ادھا کو ہاتھ لا کے سلام لاندے اتو آواز آندیں اوے مولوی جن اوے توں تے مسیحدہ مولوی جے میرا لاڈلا پیغمبر جے میرا سونا سردار پیغمبر جندہ نائے محمد درود پاک دی آواز آ جائے ایک دفعہ سارے پڑھ لو پیار دے نال سونے دانا سن کے گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ کہہ دین سونے جے ماڑا بندہ آگیا ماڑا بندہ میرے سونے نبی انج کر کے متھے تے ماڑا جا وٹ پا دین اللہ کہہ دین آبا سوات واللہ جاہ لامان اور سونے ماڑا وے کے متھے تے وٹ پا لیا دن اور ایک متھے تے وٹ نہ پایا کر جے کوئی مہمان آ جائے مسافر آ جائیں اور پانی منگیں انہوں دل کھول کے ٹھنڈا تے میٹھا پانی پھیلا اے اللہ دی بھی سنت قرآن دیاس کئی ناکم مان فراتا اللہ دا میں جنتیں اینا جنتیاں آپ ٹھنڈا تے میٹھا پانی پھیلانا ہے اور پانی پھیلا اے ثواب کنن صحابی آندے میں کول بیٹھا سننا بیان سرکار کہن لگے اوے آن والے جے ماں کوئی نہیں تے لوکانو پانی پھیلا اللہ تیرے گناہ معاف فرما دیں گے
اینا ثواب مسلمان پانی پہلانا اوے پانی پہلانال بندے دے گناہ بھی معاف ہو جان گے اللہ جنت بھی دے دیں گے امام قرطبی اس گلتے آکے امام قرطبی اس حدیث والے شرح کیتا ہے امام قرطبی لکھ دینے جے رب پانی پہلان والے او گنہگار عورت گانا گا کے آن والی انہیں کتے دے بچے نو پانی پہلا دیتا ہے انہیں جنت دے دیتی اور جے کسے مسلمان نو پانی پہلا مانگے تی اللہ کی دے گا ہمیں فتوے نہ ٹھوکیا کر کئی تقوی لوڑ مفتی اوی جہنمی اوی دوزخی او مرتد او انج دا زووی مولوی کاری سانو تے اپنے آپ دا نہیں پتا کہ ساڑھے نال کی بن جانا ہے سانو تے اپنے آپ دا نہیں پتا کہ کی بن جانا ہے او تے او رابی او تے کنجریانو کتے نو پانی پہلان دی وجہ کر کے جنتاں دیتی جاندے تینوں دے مینوں کی لوڑے فتوہ جہنم دالان دی پیرو وارث شاہ نے کمال کر دیتی انہیں آکھیا برا بندہ لبن ٹریا تے برا نہ لبا کوئی اوے وارث شاہ کدوں ایدر چاہتی ماری تے میتھوں برا نہ کوئی سن لو تے آنال میرے پاک محمد مدینہ شہر صلی اللہ علیہ وسلم اللہ سونے جنہیں آئے مدینہ وخا دیں جنہیں جانیں سجاد چک کے آنکھو آمین شرع پنجاب صحابی تشریف لینے نماز پڑھ دے پہنے تسی میرے والے ویکھو اللہ تو انہوں تے منو مدینہ وخائیو جی کہہ دیو آمین کیڑا مدینہ تے ساڑھے بابے سم سامنے موتی پرو دیتے آندھنے مینوں لینا پھیرو اینا شہران دے ویجے دل لگ دے نبی جی دے پیران دے ویجے اچھی کہو سبحان اللہ مینوں لینا پھیرو اوے مدینہ دی شان تے کلپو مکہ بھی حرمت والا ہے بولو مدینہ بھی اوے بولو مدینہ بھی حرمت والا ہے اوے سارے کہو آمین مینوں لینا پھیرو اینا شہران دے ویج دل لگ دے نبی جی دے پیران دے ویج دل کر دائے روزے دے پاس ہوں اس جنت تم کر دینا اداس ہوں کیوں لکھے آ جاؤں ہائے لکھے آ جاؤں میں صحیبان تے خوبیبان دے ویج لکھے آ جاؤں آمین کہہ دے لکھے آ جاؤں میں حسان جائے شاعران دے ویج لکھے آ جاؤں اور لکھے آ جاؤں میں صحیبان تے خوبیبان دے ویج لکھے آ جاؤں اور لکھے آ جاؤں میں صدیق تے فاروقان دے ویج دل لگ دے نبی جی دے پیران دے ویج ساڑھا پیر سجا پیران دا پیر سجنا جن دے نام نے کل جا دیتا چیر سجنا ہونا موڑ نہ بھیجو مینوں غیران دے ویج دل لگ دے نبی جی دے پیران دے ویج اللہ سب مدینہ وخائیو جی کہہ دیو آمین
جے ساڑھے بابا جی مدینہ پاک دے کول گئے تے کیمرہ فٹ کیتا موتی پرو دیتے بابا جی آدھنے جیدوں کنداں دسن ہے مدینہ اور جیدوں کنداں دسن مدینے دیاں تیوان ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد تے بغض تے کینے دیاں واوار گڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے بیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جیدوں روزہ اطہر اے نظر پاوے اے مدینہ اور جیدوں روزہ اطہر نظر پاوے ایسا دل بے صبر نو صبر پاوے اے بے نور اکھانوں نظر پاوے یکدم روشنائیاں ہوندیاں نے اللہ سونے اے جن آئے نے مدینہ وغا دیں ایک دفعہ جی آمین کہہ دیوں حضرت سراقہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نے میرے پاک محمد کو صلی اللہ علیہ وسلم آدھنے سونے آدھنے پیارے میرے کنویں تینا لوکاں دے اٹھا کے پانی پی جان دیں آکھیا سونے بعض دفعہ جنگل دے جانور اے درندے آکے میرے کنویں تو پانی پی جان دیں آندھے سونے میں ننو منع کر سکنا کہ نہیں کر سکدا اور سن لو تے آندھے نال جنہ اپنی فصل تے منے لوئے دیاں تارا کھچیاں نے کسے دا راہ جان دیاں کسے دی ماج گان میرے پٹھیاں چے مونا مارے اے میرے پاک محمد دی حدیث پاک تے غور کرنا آندھے سونے میرے کنویں وچوں لوکاں دے جانور آکے پانی پی جان دیں سونے میں منع کر سکنا کہ نہیں ویکھ میرے پاک محمد دی زبان فرمان لگے سراقہ اوے پیارے نانا کسے جانور نو منع نہ کریں اوے سراقہ سن لے کسے دے جانور نو ماری نہ پانی پین لگیاں پیچھے نہ ہٹائیں آکھیا سونے پانی میرا تے منو ثواب کی ملے گا فرمان لگے سراقہ سن لے جنہیں لوکاں دے جانور رائی جان دے پانی پی کے جان گیا اللہ تیرے واتے صدقہ بنا دے گا اے میں روکے آنا کر جے کسے دی فصل وچوں کسے ماڑے دی بکری ماج گا مو مار لے انو مارے آنا کر اوے نانا صدقہ بن جائے گا آدھساں پانی پہلانا کنا ثواب اللہ دے پاک پیغمبر جناب محمد اوے ڈولن ہٹھاڑ دے رہن والے ہو اوے منڈی دے رہن والے ہو اے پانی پہلانا انو تے کافر بھی ثواب سمجھ دیں آج مسلمان اے پتہ نہیں کیوں پتھر دل بن چکی ہیں اللہ دا قرآن آندہ ہے آجال تم سکایت الحاج و امارت المسجد الحرام اے پانی پہلانا مکے والے مکے دے کافر وہ بھی مسلمانوں پانی پہلان دے سن میرے شیخ تشریف لینے شرے پنجاب صاحب میرے والے ویکھو گل بڑے تیان نہ سن والے اے لوکانوں پانی پہلانا اے مکے دے کافر بھی ثواب سمجھ دے سن اوے لوکانوں پانی پہلان اوے مسافرانوں پانی پہلان ملکہ زبیدہ جس ٹائم مکے آئیاں نا ملکہ زبیدہ نے ویکھیا اے تھے پانی کوئی نہیں حاجی پریشان نہیں انہیں انجینئر بلائے نا انہیں ٹھیکیدار بلائے نا کہن لگی ایتھے پانی پہنچا دیو ٹھیکیدار
کہن لگے انجینئر کہن لگے نہیں ملکہ ایتھے پانی لے آن لگے کروڑاں دے حساب نال ایک خرچہ آ جائے گا ملکہ زبیدہ کہن لگیاں ٹھیکیدار جی سن لو انجینئر سن لو جے تواڈے مزدور ایک سٹ مارن گے ہتھوڑے دے نال اے پتھر دے سٹ مارن گے ایک سٹ دے بدلے ایک دینار بھی خرچ آیا ملکہ پیسہ لان لی تیار ایتھے پانی پہنچا دیو او پانی پہنچا دیتا گیا نا ایک کہن لگے نہیں ملکہ آؤ نا ساڑھے کلو حساب لے لو ملکہ زبیدہ کہن لگیاں رجسٹر لے کے دریا دے کنارے تے آؤں اے رجسٹر لے آن دے گئے ملکہ زبیدہ کہن لگی نا آندی نانا اے کھولنا نا اے نانو کھولیا جینا اند کر کے رجسٹر پھڑے نا دریا جے سوٹ دیتے نا آسمان والے وے کے رو پئیاں آندیاں نے اللہ سونے میں تیرے مہمان نوازتے میں پانی پہنچا دیتا ہے اللہ سونے اینا دا حساب میں نہیں لے آتے قیامت میرا تو نہ حساب لیں اینا دا حساب میں نہیں لے آؤں اللہ تو میرا حساب نہ لیں اوہ پانی پہلانا یہ تا مکے دے کافر بھی یہ پانی پہلانا ثواب سمجھے سن لیکن کافرانو ایتھے اجر مل جانا اگلے جہان نہیں ملنا اس واسطے تمہیں پانی پھیلان میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث پاک سنا دیا سینے ٹھر جان گئی ایک سونے کول عربی آکے بہ گیا سواری تے بہ کے آندہ اٹھتے بہ کے آندہ آکے آندہ سونے ایسا مل دسو کہ جنت واجب ہو جائے کہ سبحان اللہ آگے آندہ سونے مدینہ پاک دی گل سنا رہے آگے آندہ سونے ایسا مرد سونا میرے تے جنت واجب ہو جائے جنت واجب ہو جائے فرمان لگے پھرے میں کر ایتھے میرے کول بہ جا حق دی گل تے ڈٹیا کر آندہ سونے کم موقع فرمان لگے بھوکیاں نو کھانا کھلا آندہ سونے اے بھی کم موقع فرمان لگے جنہ تیرے کول زید مالیں اللہ دے راہ تے خرچ کر دیں آندہ سونے یہ بھی کم موقع ہے نا فرمان لگے پھرے میں کر اے مشکیزہ لے لے مشکیزہ پانی دا پر کے نا اپنی سواری تے بہ جن اپنی ڈاجی تے بہ جن اپنی سواری تے بہ جن مشکیزہ پانی دا پر لے لوکانو پانی پہلا رائیاں نو پانی پہلا راجے لگا جا لوکانو پانی پہلا ایک کام کر لے گا آندہ سونے تے پانی پہلا لانگا فرمان لگے پھر سن جے تو لوکانو پانی پہلائیں گا اللہ دی رضا دی خاطر لوکانو پانی پہلائیں گا تے میرے نبی کو سن لے اے مشکیزہ پھٹن تو پہلا اے مشکیزہ یہ خراب ہون تو پہلا انہوں سراخ ہون تو پہلا اے مشکیزہ یہ پھٹن تو پہلا اے تری سواری اے ڈاچی دے مرن تو پہلا پانی تو پہلا مشکیزہ پھٹن تو پہلا ڈاچی دے مرن تو پہلا اللہ دی جنت واجب ہو جائے گی پانی تو پہلا لوکانو پانی تو پہلا اے جڑے مشکی دے جے پانی پہلائیں گا نا اے مشکیزہ پھٹن تو پہلا سواری تے لیانا ہے سواری دے ہانڈی جے پہل تو پہلا اللہ دا نبی آنا جنت واجب ہو جائے گی صحابی کہن لگیں اسی حیرانا اے مشکیزہ پرد ہے پانی دا لوکانو پانی پہلان دیں صحابہ کہن لگیں اسی سوچی پہ گیا اے مشکیزہ پھٹن تو پہلا جنت کی میں جائے گا صحابی آندہ میں ویکھن لیا اے لڑدا میرے نال میدان جہاد شہید ہو گیا آج میرے پاک محمد دی حدیث گل پوری ہو جان دی حالے مشکیزہ پھٹیا کوئی نہیں جنت پہلو ہی واجب ہو گئی
پانی پلایا کرو اہل بیت نا مسجد لے آ کے مسجد نبوی مشکیزیں پردیاں سن میرے پاک محمد دیاں بیویاں صلی اللہ علیہ وسلم ایتھے ایک مشکیدہ پڑھیا ہے کوئی اوتھے پڑھیا ہے صحابہ پڑھ دے اٹھ دے سن پانی پیندے سن اینا ثواب ہے جس نو پانی تو منع کردا ہے گناہ کنا گل آخری سن لو 2-3 منٹ کوئی پانی منگے اندر کریلے کھا کے ہیں تھک جواب دینے کوئی پانی تو منع کردا تے گناہ کنا نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ کسی نو روک دے نا پانی تو خبردار میرے موٹر تو میرے کنویں تو پانی لاگے نہ آئیں جڈا مرضی آ جن مادی سونے پیغمبر نے فرمایا ہے اللہ نے قیامت نو اس بندے والے ویکھنا بھی کوئی نہیں ایڈا گناہ ہے کسی نو روکنا پانی تو کسی نو پانی تو منع کرنا سونے پیغمبر آکھے ہیں اللہ نے قیامت نو ویکھنا نہیں اور ایک روایت لکھی ہے سرکار فرمایا میں جہنم نیک خاتون جن نے بلی بن کے پیاسی ماری سی میں جہنم تے سڑ دی ویکھ کے آیا ہوں پانی پلایا کرو بڑا پانی پلانا ثواب ہے بڑا اجر ہے اللہ سانو سارے نو ایک کم کرن دی توفیق عطا فرمائے ٹھنڈا پانی پار کے راج کولر لا دے صحابیاں نے سونا میری ماں ٹر گئی کی کراں آ فرمان لگے لوکاں واسطے پانی دا انتظام کر اللہ تیری ماں نو جنت الفردوس سے اعلیٰ مقام عطا فرما دیں گے دعا فرماؤ جو کچھ میں بیان کیتا ہے اللہ مینوں دے تانوں اللہ عمل دی توفیق عطا فرمائے کیونکہ شرع پاکستان صاحب تشریف لے نے گرمی دا موسم ہے جو کچھ میں بیان کیتا ہے ربنا تقبل منا مالکا قبول فرما لے مالکا قبول فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین